تے صحابہ تے اہل بیت اسی نزا مندے ہی نہیں، اسی نزا کیوں؟ او نے در والے، اے نے گھر والے، در گھر تو وکھ نہیں، گھر در تو وکھ نہیں، تو کیڑے حساب نال لڑانا ہے؟ ابوے دا مینوں احترام نہیں مگر اندر والی مسجد دے حصے دا احترام ہے، ابوا مسیت دا تے اندر پھر بوئے دا، نہیں سمجھ آئی؟ حال دا تعلق بوئے نال ہے تے بوئے دا تعلق، پھر سنو، حال دا تعلق تے بوئے دا تعلق، حال بوئے تو وکھ نہیں تے بوا حال تو وکھ نہیں، اے وکھری گل ہے۔ کسی وقت صفا جھاڑیے تے کچھ دھوڑ اودے تے پی جائے، یا بوا کھڑکائیے کھولیے تے کوئی ڈگی شے ادھر پی جائے تے پاویں ڈگ کے جو مرضی ہوئے، بوا پھر اوتھے ہی ہے، حال پھر اوتھے ہی ہے۔ حال بوئے تو وکھ نہیں، بوا حال تو وکھ نہیں، در گھر سے جدا نہیں، گھر در دروازے نو کہندے، حال گھر نو کہندے، در گھر سے وکھ نہیں، گھر در سے وکھ نہیں، بوا حال تو وکھ نہیں، حال بوئے تو وکھ نہیں۔ مطلب کی ہے؟ ادھر تکاں تے ابو بکر نظر آندا ہے، ادھر تکاں تے علی نظر آندا ہے، ادھر تکاں تے سیدہ زہرا نظر آندی ہے، ادھر تکاں تے عائشہ صدیقہ نظر آندی ہے، ادھر تکاں تے وشکار چراغ اور آفتاب کائنات بن کے آمنہ دا لال نظر آندا ہے۔ سرکار دے نور دیاں کرناں جدھر جدھر پہ رہی ہیں انہاں شیواں نو چمکا رہی ہیں۔ حضور دی چمک دی برکت نال اسی ہر ایک دے غلام ہاں تے کہنے ہیں جیڑے غلام رسول اللہ دے، اسی غلام انہاں دے۔ آج صبح گلشن زہرا مدرسے وچ بچیاں نو بٹھا کے تے اسی میں کوئی گل سمجھاواں انہاں نو تے ہن بچیاں نو بٹھا کے تقریر شروع کر دی ہے جناب، تے بچے بور ہو جاندے، انہوں نے سمجھ نہیں آندی کہ کیڑی۔ میں پھر طریقہ کار کیا، میں کہ آج میں ختم شدم پڑھ کے میں کہا بیٹا دسو آج دن کے دا، کہنا جی امام حسین سرکار دا۔ میں کہا جڑے بچے نو پتا ہے کھڑا ہو کے دسے، وہ کھڑا ہو کے ایک دسدا سی نا جنہوں نہیں سی پتا سمجھ آندی سی۔ میں کہا دسو امام حسین سرکار دی دے بڑے بھائی دا کی نام ہے؟ بچا کھڑا ہے امام حسین سرکار نام ہے۔ اس طرح کر کے مختلف گلاں، انہاں دی خالہ دا کی نام ہے جی، انہاں دے خالو دا کی نام ہے۔ رشتہ داریاں تے تکو ذرا، حضرت سیدہ زہرا پاک دی امی دا نام خدیجہ الکبریٰ، حضور دی پھر جڑی بھی بیوی ہوئے گی سیدہ پاک دی کی لگی؟ بولو۔ حضرت عائشہ صدیقہ دا نکاح آیا حضور نال تو حضور دی اولاد دی حضرت عائشہ کی لگیاں، حضرت ام حبیبہ حضور دی بیوی حضرت فاطمہ دی کی لگی؟ بولو اچھی آواز نال۔ تے حسنین کریمین دی نانی، حضرت فاطمہ دی بولو ماں، تے حضرت خدیجہ دے ابو جڑے حضرت فاطمہ دے لگے نانا، تے حضرت عائشہ دے ابو رشتے چ کی لگے؟ بولو۔ عائشہ دے ابے دا نام ابو بکر صدیق ہے، حضرت حفصہ حضور دی ہوئی بیوی، تے سیدہ زہرا دی کی ہوئی؟ بولو اماں جی۔ تے حضرت حفصہ دے ابو دا کی نام؟ عمر بن خطاب، عمر بن خطاب۔ اے سارا خاندان نبوت ہے، سمجھ اڑے مولوی انہوں بھلیکھا لگ پیا ہے۔ نبی پاک نے آپ فرمایا فلاں علاقے میں جاؤ تے فلاں قبیلے نال اولا سلوک کریو۔ پوچھے حضور کیوں؟ فرمایا تواڈے نبی دے سسرال جے ہو، سسرال نبی دے ہون تے مشرک بھی ہون تے سرکار فرمانے احتیاط نال کام لئیو، تے ہوئے سسرال تے ہوئے مسلمان تے ہوئے بھی ہو جڑا ہجرت دی رات سبا کلو ڈنگ تے مرواندا رہا پر یار دے نیڑے دشمن نو آن نہ دیتا ہوئے، تے بندہ خیال کرے کہ نہیں جی میں آل نبی دا دفاع پیا کرنا، تینوں بھلیکھا لگ گیا۔ کیوں؟ تو اس حقیقت نو جان نہیں سکیا میرے سادے مسلمان بھائی۔ میں تینوں کوئی لفظ غلط کہنا کیونکہ صبح دا بھولیا شامی گھر آ جائے تے بھولیا نہیں، دعوت غور و فکر دے رہے ہیں۔ تینوں ہلیا سمجھ نہیں آئی، لوکاں نے ایس پیٹ واسطے بھلیکھے چ پایا وہ پیڑے نہیں صحیح مینوں بلاؤ، وہ نہیں جی وہ پیڑے مینوں بلاؤ میں صحیح ہاں، اے رولے ٹکر دے جے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ سچی گل ہے، حال بوئے تو جدا نہیں تے بوا حال تو جدا نہیں، یہ کیویں ہو سکتا ہے؟
یہ کیویں ہو سکتا ہے؟ یہ غلط ہوندے، ایک غلط نجائز حکومت ہوئے تے علی نہ ہوئے، ابن علی ہوئے، علی نہ ہوئے، ابن علی ہوئے، 72 قربان تے کروا چھڈے مگر وہ دی حکومت نو برداشت نہ کرے، 3 نجائز حکومتاں ہون، ابن علی نہیں خود علی ہوئے تے پیچھے کھلو کے کہندا رہے پیچھے اس امام دے، پیچھے اس امام دے، اگے ابو بکر صدیق تے علی پیچھے کہندا پیچھے اس امام دے، اگے عمر فاروق تے حضرت علی کہن پیچھے اس امام دے، اگے عثمان غنی تے پیچھے حضرت علی بھی، پیچھے حضرت حسن بھی، پیچھے امام حسین بھی، سارے رل کے کہن پیچھے اس امام دے۔ تے اج دا 14ویں صدی دا نہ سمجھ کوئی شخص اٹھ کے غلط فہمی چ امت نو مبتلا کر کے فرقہ واریت پھیلائے، تے میں ایوان مصطفیٰ وچوں پیغام دینا چاہنا، اے تیری عقل دا دھوکھا ہے۔ کسی پڑھے لکھے باشعور استاد کل بہن والا شاگرد تے پہنچے ہوئے ولی دے بوئے بہن والا مرید ڈول نہیں سکدا۔ تو حضور دے بارے چ ایڈا کمزور عقیدہ رکھے ہے کہ بوئے مصطفیٰ بہن والے ایڈے ناڑی سن، نہیں سمجھ آئی، ایڈے ناڑی سن، انہاں نو نہ صحابہ نو اہل بیت دے مقام دا نہیں پتا چلیا، اہل بیت نو صحابہ دے مقام دا خیال کر کے دے بارے پہ خیال کرنا، کوئی عقل کام کرتی ہے؟ اے او بندے نے جن کا انتخاب اس بے نیاز نے کیا، اور قرآن میں فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، اللہ نے سب سے جنت میں جانے کا وعدہ کر لیا، کلن سارے نالی۔ وجہ کی سی؟ فرمایا جے تے مصطفیٰ دا نور پہ ہے،